اللهم صل على محمد وعلى محمد، اللهم صل على محمد وعلى محمد. مسجد جمكران، مسجد جمكران، مسجد جمكران دے بارے چ کیا جاندا ہے کہ اے سرکار امام زمانہ مالک دا ایک نوکر سی، اونوں بادشاہ ملے نے تے اوناں نوں کہیا کہ ایتھے ایک مسجد بنواؤ، تے اے مسجد بنوائی گئی انہاں، اے جڑی مسجد جمکران بنوائی گئی، اور او دی جڑی جگہ سی نا ساری اے او دی جگہ سی، اس کسان دی، کسان دی جگہ سی، اور کسان دی جگہ دی وجہ توں ہی اے ایتھے تعمیر ہوئی ہے، ٹھیک ہے جناب. تے اے نوکر اے مومنین دا بنیاد حسین شرازی صاحب، نادر علی صاحب ادھر آؤ، نادر علی صاحب یہ بھی نوکر ہو گئے مومنین دے، ہوں تو مالکاں دے، ٹھیک ہے جناب. مالک دی مہربانی انہیں اپنے در تے بلایا، اذان بالکل اینڈ ہے تے اسی ہن نماز پڑھاں گے انشاءاللہ تعالی، سارے واسطے، مومنین واسطے، دوستاں واسطے، رشتہ داراں واسطے، نادری دے بھی سارے رشتہ داراں دوستاں واسطے دعا گو انشاءاللہ تعالی. اے مالک دی جمکران ہے، اسی ہن نماز پڑھاں گے، یا علی علیہ السلام، پھر گل ہوں گی.